الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى. قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. آؤ سونے رب نو منائیے، آؤ سونے رب نو منائیے، سدھے جنتاں دے وچ جائیے. آؤ سونے رب نو منائیے، سدھے جنتاں دے وچ جائیے. او دے در تے سر نو جھکائیے، سدھے جنتاں دے وچ جائیے. آؤ سونے رب نو منائیے، سدھے جنتاں دے وچ جائیے. جد آنے اذان آوازاں پڑھیے یارو پنج نمازاں. جد آنے اذان آوازاں پڑھیے یارو پنج نمازاں، پڑھیے یارو پنج نمازاں. سر اوتے در تے جھکائیے، اٹھ جلدی مسجد آئیے. سدھے جنتاں دے وچ جائیے. آؤ سونے رب نو منائیے، سدھے جنتاں دے وچ جائیے. جد آوے سیام مہینہ گزرے وچ قیام مہینہ. جد آئے سیام مہینہ گزرے وچ قیام مہینہ. روزے رکھیے نال رکھائیے، سدھے جنتاں دے وچ جائیے. روزے رکھیے نال رکھائیے، سدھے جنتاں دے وچ جائیے. کریے صدقہ ٹلن بلاواں، کریے یارو سب لئی دعاواں. کریے صدقہ ٹلن بلاواں، کریے یارو سب لئی دعاواں. دل ماپیاں دا نہ دکھائیے،
دل ماپیاں دا نہ دکھائیے سیدھے جنتاں دے وچ جائیے آؤ سونے رب نو منائیے سیدھے جنتاں دے وچ جائیے دھیاں پت وی رب کولوں منگیے دھیاں پت وی رب کولوں منگیے اتھوں منگ دے کدی نہ سنگیے اتھوں منگ دے کدی نہ سنگیے بوا غیراں دا نہ کھڑکائیے بوا غیراں دا نہ کھڑکائیے سیدھے جنتاں دے وچ جائیے آؤ سونے رب نو منائیے سیدھے جنتاں دے وچ جائیے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں میری نہایت قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا حضرات اسلام ایک ایسی عمارت ہے کہ جدے اللہ تعالی نے بنیادی 5 ارکان بنائے جدوں کوئی بندہ ایمان لے آندا ہے مسلمان ہوندا ہے کلمہ طیبہ پڑھ لین دے بعد اللہ تعالی دی توحید اللہ دی وحدانیت دا اور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات آپ دی نبوت و ختم نبوت دا اقرار کر لیندا کو بندہ تو پھر سب تو پہلا جو اللہ رب العالمین دی طرف اس بندے تے فرض بندا ہے وہ ہے 5 وقت دی نماز اسلام دے بنیادی 5 ارکان نے اللہ دی وحدانیت دا اقرار کرنا 5 وقت دی نماز پڑھنا رمضان المبارک دے فرضی روزے رکھنا اپنے مال دی زکوٰۃ ادا کرنا اور اللہ دے گھر بیت اللہ دا حج کرنا کلمہ پڑھن تو بغیر دلوں زبانوں اقرار کرن تو بغیر بندہ مسلمان نہیں ہو سکتا تو پھر جدو بندہ مسلمان ہو جائے ایمان لے آئے تے ہر عام اور خاص چھوٹے اور بڑے عورت اور مرد تے جڑا فرض ہے وہ نماز صرف 4 کیفیات ایسیاں نے جنہ اندر انسان تے نماز فرض نہیں باقی ہر حالت اندر بندے تے نماز فرض پہلے نمبر تے عورت جدوں ایام مخصوصہ اندر ہوئے او دے تے نماز فرض کوئی بندہ پاگل ہو جائے دنیا دی انہوں ہوش ہی نہیں او دے تے بھی نماز فرض نہیں بندہ نیند غلبے اندر ستا پیا پتہ ہی نہیں لگا نماز دا وقت گزر گیا جنی دیر تک وہ ستا پیا وہ دے نماز فرض نہیں جدوں اٹھ گیا ہے انہوں پتہ لگ گیا ہے کہ میری نماز آیا ہوگی وہ نماز وہ دے فرض ہو ایک وہ نابالغ بچہ جدوں تک وہ نابالغ ہے ہوش نہیں آندا انج سمجھو بھی 10 سال دا بچہ کیونکہ حدیث اندر حکم ہے نا بچہ توڑا جدوں 10 سال دا ہو جائے پھر انہوں 7 سال دا ہے تو انہوں نماز پڑھاؤ سختی نال پڑھاؤ اگر 10 سال دا ہو کے نہیں پڑھدا تو پھر ان دا بستروں دے برتن الگ کر اے 4 کیفیات نے جنہاں دے اندر نماز دی رخصت ہے وگرنہ بندہ بیمار ہے بندہ لاچار ہے جس صورت حال اندر بھی یہ نماز بندے تے ہر حال وچ فرض نماز تو بغیر میرے بھائی کوئی چارہ
دیکھو نا بندہ کسی ہاں نوکری کردا ہے، انٹرویو دیندا ہے تو کہندے نے کل تیرے ذمے اے کام ہے، سب تو پہلا کام تیرے ذمے اے کام تو کرنا ہے، تو او دے بعد پھر اگلے کام تے ہون گے، ویکھاں گے بھی تو کر سکنا ہے نہیں کر سکنا کی کرنا۔ تو جب بندہ پہلا کام ہی نہ کرے پھر اگلا تو انہوں نے کی دینا، انہوں نے اگلے دن کہنا چلو کر۔ اسلام ایمان لے آن کلمہ پڑھن تو بعد سب تو پہلا جڑا فریضہ ہے وہ 5 وقت دی نماز ہے۔ تے جے بندہ نماز اندر ہی سست ہے، نماز ہی نہیں پڑھدا، تے پھر او بندہ ایتھے بھی ناکام ہے تے او بندہ اوتھے بھی ناکام ہے۔ بھائی نماز دی بڑی اہمیت ہے، نماز دے بغیر کوئی گزارا۔ میں 6-7 سال تو تانوں ایتھے مستقل جمعہ پڑھا رہے ہیں اللہ دی توفیق و رحمت نال، تسی 7 سال تو آ کے جمعہ پابندی نال پڑھ رہے ہو، جے تسی 5 وقت دی نماز نہیں پڑھ دے تے کوئی فائدہ نہیں 7 سال دے جمعے پڑھنے دا۔ تسی 50 سال دی عمر ہو گئی ہے، کدی تسی جمعہ نہیں چھڑیا، تے اگر تسی فجر ظہر عصر دا خیال نہیں کرتے تے پھر کوئی فائدہ نہیں، تسی کچھ بھی نہیں کھٹیا۔ جے تسی نماز دی تارک آج میں انشاءاللہ آج دی خطبہ جمعہ المبارک اندر آج دی گفتگو دا عنوان ہے بے نماز کا انجام۔ بے نماز بندے دی سزا کیے، بے نماز بندہ کون ہے، بے نماز دا انجام کیوں۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو۔ میں انشاءاللہ قرآن پاک دے کچھ دلائل، کچھ احادیث نبویہ دے وچوں، کچھ ائمہ دین دے فتاوی جات وچوں کچھ معروضات تواڈے سامنے رکھاں گا کہ بے نماز قرآن دی نظر اندر کون ہے، او دی سزا کی ہے، اور بے نماز نبی پاک علیہ السلام دے فرمان دی نظر وچ کون ہے، اون دی سزا کی ہے، اور بے نماز ائمہ دین محدثین دی نظر اندر کون۔ آؤ ذرا توجہ فرماؤ اللہ دے قرآن۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے۔ اللہ رب العالمین فرما دینے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا۔ اللہ فرما دے نے سونیا محبوبہ اعلان فرما دیو، دنیا والیاں پیغام سنا دو اس بات دا۔ اللہ فرما دے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا۔ اللہ رب العالمین فرما دے نے جس بندے نے ساڑھے ذکر تو منہ موڑیا، ساڑھا ذکر نہ کیتا، ساڑھے ذکر دا انکار کیتا، ساڑھے ذکر دی مخالفت کی، ساڑھا ذکر کرن بے اندر سستی برتداریا، اللہ رب العالمین فرما دے نے اسی ایسے بندے دی معیشت نو تنگ کر دینے ہیں۔ اللہ رب العالمین اس بندے نو تجارت اندر کاٹے دے دے رہے، گھر دے اندر اطمینان نہیں ہوندا، راحت تے چین سکون اور اطمینان اللہ رب العالمین اس بندے دا برباد کر دے دے رہے۔ ایڑا بندہ میرے اللہ دے ذکر تو غافل ہے، ایڑا بندہ میرے اللہ دے ذکر دا انکاری ہے، اللہ دا ذکر نہیں کردا۔ توجہ کرنا ذرا غور کر دے جانا، فیصلہ بادیو پتہ ہے اللہ دا ذکر کس چیز دا نام ہے؟ اللہ دا ذکر ہے، اللہ دا قرآن ہے، اللہ دا ذکر اللہ دا قرآن ہے۔ اللہ فرماتے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ رب العالمین فرماتے نے دنیا کائنات دے لوگوں، قرآن ساڑھا ذکر ہے، ایدی حفاظت دی ذمہ داری کائنات دے رب نے آپ اٹھائیے۔ پتہ لگا قرآن میرے مولا دا ذکر ہے۔ اللہ اکبر، اگے چلنا۔ اللہ فرماتے نے
ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ اللہ رب العالمین نے پہلی جڑی میں آیت پڑھی ہے او دے اندر قرآن نو اپنا ذکر بولیا ہے، اے جڑی میں آیت کریمہ دا کچھ حصہ پڑھیا ہے اے دے اندر خالق کائنات نے نماز نو اپنا ذکر بولیا ہے اور بڑا ذکر بولیا ہے۔ بڑا ذکر اللہ دا 5 وقت دی نماز پڑھنا ہے، اللہ دی بارگاہ چ سجدے کرنا، اللہ دی بارگاہ دے اندر رکوع کرنا، اللہ اکبر توجہ کرنا۔ پتہ لگا نماز میرے مولا دا ذکر ہے، نماز میرے اللہ دا اللہ اکبر ذکر ہے۔ سونیا اللہ فرماتے نے ومن اعرض عن ذکری، اللہ اکبر جس بندے نے میرے اللہ دے ذکر تو منہ پھیریا یعنی نماز دا تارک بن گیا، نماز دے قریب نہیں آندا، اللہ دے گھر آ کے سجدہ نہیں کردا، نماز نہیں پڑھدا، اللہ فرماندے نے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَ، ایسے بندے دی معیشت اسی تنگ کر دیاں گے۔ ویکھو اپنے گھراں دے اندر اگر معیشت تنگ ہے فکر کرو نماز دی۔ اللہ اکبر اج ملک پوری دنیا دے اندر معیشت دے مسئلے بنے ہوئے نے، اج ملکاں دے اندر معیشت دے مسئلے بنے نے۔ تیرا پاکستان ملکی سطح تے انٹرنیشنل سطح تے معیشت دی وجہ کر کے پریشانی تے جناب بحران دا جناب مسئلہ بنیا ہوا ہے۔ اللہ اکبر صوبے پریشان نے، ضلع پریشان نے، تحصیلاں دے اندر فنڈ کوئی نہیں۔ اللہ اکبر او گلاں دور دیاں ساڈے گھراں دے اندر 10 بندے کمان والے نے پر پوری پھر نہیں بھی پیندی۔ پتہ ہے مسئلہ کی ہے؟ اللہ اکبر معیشتاً ضنکا، اللہ فرماندے تساں میرے ذکر تو منہ موڑے آئے اساں تہاڈی معیشت تنگ کر دتی ہے، تسی میرے ذکر تو منہ پھیرے، نماز نہیں جے پڑھ دے سیل میں چلے جاندے جے، نماز نہیں جے پڑھ دے نچن والیاں دے پروگرام ویکھن واسطے چلے جاندے جے، اللہ دے در تے آ کے سجدے نہیں جے کر دے، اپنیاں من مرضیاں کرن واسطے، خواہشات دی پیروی کرن واسطے، نماز واسطے تیرے کول 20 منٹ دا ٹائم کوئی نہیں، فلماں ویکھن واسطے تیرے کول 5 گھنٹے دا ٹائم موجود ہے، نماز پڑھن واسطے تیرے کول 15 منٹ دا ٹائم کوئی نہیں، دکان تے 24 گھنٹے بیٹھن واسطے تیار ہے۔ او اللہ دیا بندیا، اللہ رب العالمین فرماندے نے فیصلہ بادی ہو اگر چاہندے ہو رزق حلال لبے، وافر مقدار اندر لبے، ٹینشناں دور ہو جان، غم تے پریشانیاں تو نجات مل جائے، اللہ رب العالمین دا ذکر کریا کرو، نمازاں دے پابند بن جاؤ، نمازاں دے پابند۔ اللہ اکبر اللہ فرماندے اسی معیشت تنگ کر دیا کرنے ہاں، پھر ایتھے ہی بس نہیں، اللہ فرماندے وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، ایسے بندے جنہوں قیامت نو اٹھائے جان گے، قبراں پھٹن گیاں، قبراں وچوں باہر آن گے، اللہ فرماندے اسی انہیاں کر کے اٹھاواں گے، نظر انہاں دی ختم ہو چکی ہوئے گی، اللہ اکبر کچھ نظر نہیں آئے گا، جنہوں قبر وچوں بندہ باہر آئے گا، اللہ فرماندے نے پھر کہے گا قال ربی لما حشرتنی اعمی وقد كنت بصیرا، اللہ سونیا جدوں میں فوت ہویا سی، اللہ دنیا تے میں زیب و زینتاں ویکھدا رہیا ہاں، اللہ میں تے ویکھن والا سی، مینوں ہر چیز نظر آندی سی، اللہ جی میریاں تے نظراں بڑیاں کمال دیاں سن، اللہ سونے اج کی ہو گیا ہے، اج مینوں کچھ نظر نہیں آ رہا، اللہ سونے کی معاملہ پیش آ گیا ہے، میں اکھاں تو انا کر کے اٹھایا گیا وا، اللہ فرماندے نے دنیا تے تینوں ساڈا ذکر چنگا نہیں سی لگدا، اج تو سانوں چنگا نہیں لگدا، دنیا تے تو ساڈا ذکر بھلایا ہے، اج اسی تینوں بھلا چھڑیا ہے، دنیا تے تو ساڈی نماز دے قریب نہیں آیا، ساڈی عبادت دے قریب نہیں آیا، اج اسی تینوں انیاں کر کے اٹھا دیتا ہے، ہن تینوں نظر نہیں آئے گا، تکے کھائیں گا، ٹھڈے کھائیں گا، اللہ اکبر حضرات محترم، او جیڑا بندہ نماز دا تارک ہے، دنیا اندروں دی معیشت بھی تنگ ہے، تے اللہ اکبر آخرت والے دن، قیامت والے دن، او بندہ ذلیل و رسوا ہو جائے گا، اللہ دا واسطہ فیصلہ بادیو، نماز پڑھیا کرو نماز، او یار دنیا
دنیا تے آن دا مقصد تیرا میرا تاش کھیلنا نہیں، تیرا میرا دنیا تے آن دا مقصد فلماں تے گانے سننا نہیں، میرا تیرے دنیا تے آن دا مقصد اللہ اکبر چودھری تے راٹھ بنن دا مقصد نہیں۔ اللہ فرماندے نے وما خلقت الجن والانس الا لیعبدون، اسا جنہ انساناں نو پیدا کیتا ہے اپنی عبادت واسطے پیدا کیتا ہے۔ اللہ اکبر و سونیا اے دنیا دی جتنی زیب و زینت جنہیں عیش و آرام نے اللہ نے تیرے واسطے بنائے نے، پر تینوں اللہ نے اپنی عبادت واسطے بنایا ہے۔ میرے مالک دا تابعدار بن، اللہ دے در دا سوالی بن، اللہ دے در دا منگتا بن، اللہ دی بارگاہ سجدے کریا کر۔ ویکھو فیصلہ بادیو اے جڑا شیطان ہے اینو اسی بے ایمان کہنے آ، اینو اسی ابلیس کہنے آ، اسی اینو بڑا گندا کہنے آ۔ ادب دے دائرے اندر رہ کے جو بھی انہوں بولے آ جائے، کوئی انہوں بے غیرت کہے، کوئی انہوں کتا کہے، کوئی انہوں گندا کہے، کوئی انہوں دیوس کہے، کوئی انہوں ابلیس کہے، ہر بندہ آندہ بالکل ٹھیک ہے۔ تا دے لئی آخے بندہ یہ دا اے میرے اللہ دا نا فرمانے انہوں جو مرضی کیا جا سکتا ہے۔ ایک گل کرن لگا فیصلہ بادیو اے جڑی نماز نا 5 وقت والی اللہ تعالیٰ نے اپنے قرآن اندر تقریباً کوئی 750 مرتبہ نماز دا حکم اللہ نے قرآن اندر دیتا ہے۔ وہ میرے بندے نماز پڑھیا کر، میری بارگاہ چ سجدے کریا کر۔ فیصلہ بادیو شیطان نو بے ایمان کہندے ہو، انہوں بے غیرت کہندے ہو، انہوں اللہ تے اللہ دے رسول دا دشمن کہندے ہو، انہوں بڑا کچھ کہہ جاندے ہو، تے سارے بندے مطمئن ہوندے ہو جو مرضی کہہ لئیے، مینوں دسوں دا قصور کیے۔ انہیں میرے اللہ دا ایک حکم ٹکرایا ہے، انہوں بے ایمان کمینہ تے بڑا کچھ کہہ جاندے ہو، تے تو میرے اللہ دے 700 حکم نو بسے پشت ڈالے آیا ہے۔ اللہ تعالیٰ تینوں 750 مرتبہ قرآن دے اندر نماز دا حکم دیتا ہے، تو نماز نہیں پڑھی، مینوں دس میں تینوں کی آکھا، تو نماز دے قریب نہیں آیا، مینوں دس تینوں کی کہنا چاہیے ہے۔ شیطان نو بڑا کچھ جانا ہے۔ اللہ اکبر حدیث پاک اندر آتا ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے جدوں ایماندار بندہ نمازی بندہ اللہ دی بارگاہ چ سجدہ کردا ہے تے شیطان نو اگ لگ جاندی ہے، بڑا چلاندا ہے، بڑا پریشان ہوندا ہے تے زبان نال کہندا ہے انسان کتنا چنگا رہ گیا ہے، اللہ نے نو حکم دیتا ہے میری بارگاہ چ سجدہ کر تے اے سجدے کردا پیا ہے۔ اللہ نے مینوں حکم دیتا سی، میں انکار کر بیٹھا، دنیا اندر ذلیل ہو گیا، آخرت اندر ذلیل ہو جاواں گا۔ اللہ اکبر حضرات محترم مینوں دسو نا یار، وہ شیطان ایک بار میرے اللہ دا حکم نہ منن دی وجہ کر کے سجدے دا انکار کیتا ہے، شیطان قیامت دے دن تک لعین لکھیا گیا ہے، شیطان جہنم دا ایندھن بنا دیتا گیا ہے۔ فیصلہ بادیہ دن وچ کنے سجدے ضائع کرنا ہے، کدی سوچی آئی، کدی غور کیتا ہی اس بات تے کنے سجدے نے اللہ اکبر جڑے تینوں جنہاں دی فکر ہی کوئی نہیں، جنہاں دے بارے کدی تو سوچے ہی کوئی نہیں، وہ اللہ دیا بندیاں نمازی بن جا نمازی۔ اللہ اکبر اللہ فرماندے نے اسی معیشت تنگ کر چھڈاں گے انہاں لوگاں دی۔ آؤ ذرا سننا اللہ دے قرآن دے کو ہور مقام بڑی توجہ نال سماعت فرما لیا جے۔ اللہ اکبر فیصلہ بادیہ دنیا اندر تے بندہ ذلیل ہوئے گا ہی ہوئے گا، دنیا اندر وہ بندے دی معیشت تنگ ہو جائے گی، تے جان دیو جدوں اس بندے دی موت دا وقت آئے گا، جدوں بے نماز بندے نو موت دا ویلا آ جائے گا، اللہ دا قرآن پتہ ہے کی کہہ رہے ہیں، اللہ رب العالمین فرماندے نے کلا اذا بلغت التراقیہ وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق فلا صدق ولا صلی فلا صدق ولا صلی ولیکن کذب وتولی۔ اللہ رب العالمین فرماندے ہیں دنیا کائنات دے لوگو اللہ اکبر جدوں ایسے بندے دی بے نماز بندے دی موت دا وقت آندا ہے پھر فرشتے آ جاندے نے تھپڑ مار مار کے اس بندے دی جدوں روح نو قبض کیتا جاندا ہے ایدی روح کڈی جاندی ہے اس بندے دی روح انج نکلدی جے دے بدن وچوں جویں کوئی ریشم دا کپڑا ایک جناب بیری والے درخت تے سڑ دیتا جائے تے انہوں پھر زور نال کھچیا جائے ان دے کنڈیاں نال لگ لگ کے ایدہ جڑا کپڑا ہے جس طرح دے
ٹکڑے ٹکڑے ہو جان گے جس طرح کپڑا لیرا لیرا ہو جائے گا انج اس بندے دی روح دے جسم چوں قبض کیتی جا رہی ہے اللہ رب العالمین فرماتے ہیں کلا اذا بلغت التراقی وقیل من راق اللہ رب العالمین فرماتے ہیں دنیا والے ہو جدو ان دی روح قبض کیتی گئی پھر حلق اندر آ کے ان دی روح اٹک جاندی ہے اتے کھڑے رشتہ دار آندے نے بلاؤ کوئی ان دم کرنے والا بلاؤ کوئی ان تویز دین والا بلاؤ کوئی بندے دی روح جناب دے حلق چٹک گئی ہے اللہ اکبر اللہ فرماتے نے پنڈلی نال پنڈلی رگڑدا ہوئے گا ہاڑے پاندا ہوئے گا دہائیاں پاندا ہوئے گا ہن اے دی جڑی روح ہے اے دی جڑی جان ہے او اے دے گلے چ اٹکی پئی ہے کدی کوئی آندا ہے صدقہ دیو اے دی جان نکل جائے کدی آندا ہے کوئی دم کرو اے دی جان جائے کدی کوئی آندا ہے سورہ یاسین پڑھو اے دی جان نکل جائے پھاڑ لیاں نے کسے نے لتاں پھڑیاں نے کسے نے باواں پھڑیاں نے عجیب کیفیت بنی پئی اس بندے دی پر موت تو کوئی نہیں بچا سکنا او اللہ دے بندیاں گل یاد رکھ نبضہ رہن حکیمان دے ہاتھ پھڑیاں پر گولی موت والی سینے ٹھوک جانی جدوں موت دا وقت آ جانا ہے او تو نام تینوں تیرے جمن والےاں نے بچانا ہے جدوں موت دا وقت آ جانا ہے تیرے پیسے تیریاں جائیداداں تیریاں کوٹھیاں بلڈنگاں تیریاں گڈیاں تیرے کام نہیں آنیاں اللہ دے بندیاں موت آ کے رہنی ہے اللہ اکبر اللہ فرماندے گلے اندر اے دی ہن جناب اٹک گئی ہے گلے اندر اے دی آ کے جان اٹک گئی ہے اللہ رب العالمین فرماندے نے وَظَنَّ أَنَّهُ الْفِرَاقَ ہن اے سمجھ جاندا اس بات نو آ گیا وقت جدائی والا ہن امتحان دیاں گھڑیاں شروع ہو گئیاں نے وَالْتَفَّتِ السَّاقُ بِالسَّاقِ پنڈلی نال پنڈلی لگ گئی ہے اللہ فرماتے نے إِلَىٰ رَبِّكَ يَوْمَئِذٍ الْمَسَاقَ او دکان تے بیٹھا رہندا سے اللہ دے گھر نماز پڑھنے واسطے نہیں سے آندا مینوں گھاٹا نہ پے جائے اللہ فرماندے نے اج تینوں آنا پینا ہے اج تینوں اللہ دے ول آنا پینا ہے اج ہے تیرے اندر جرت تے رک ذرا پھر میں اپنی دکان تے اج ہے تیرے اندر اس باپ دی ہمت تے کار انکار پھر میرے ول آن تو اج تینوں لے جان گے تیرے جمن والے لے جان گے جنہ واسطے حلال حرام دی تمیز بھلی بیٹھا ہے تو ہاڑے پائیں گا تو چلائیں گا بڑے رولے پائیں گا پر تیرے جمن والے آ تینوں اگے رکھ کے جنازہ پڑھا کے لے جان گے جنگلاں دے ول لے جان گے تینوں ویرانیاں دے ول پا کے جناب مٹی اندر بک مٹی دے ہر بندہ ثواب سمجھ کے سٹدا ہوئے گا تینوں مٹی چ نپ کے آ جان گے پتہ نہیں تیرے مرن تو بعد تیرے واسطے کوئی دعا بھی کرے گا کہ نہیں کرے گا فیصلہ پا دیا اوے بے نمازا نمازی بن جا چنگا رہ جائیں گا اللہ دا عبادت گزار بن جا اللہ فرماندے نے انکار کردا سی نہیں آندا سی میرے در تے نماز پڑھن واسطے میرے گاہک نہ واپس مڑ جان مینوں گھاٹا نہ پے جائے میرے کول ٹائم ہی کوئی نہیں نمازاں پڑھن دا اینا ٹائم کتوں اے کام مولویاں دے کام نے اے کام کاریاں دے کام نے اے کام ویلے بندیاں دے کام نے اللہ دی قسم جدوں موت آئے گی اللہ فرماندے نے إِلَىٰ رَبِّكَ يَوْمَئِذٍ الْمَسَاقُ آج تینوں پتہ لگے گا تو لوٹنا ہے اپنے رب دے وال او اللہ والے او فیصلہ پا دیا کیڑی بھولے چ بیٹھا ہویا ہے مینوں دس سینا صفا اندر بہن والے او چٹیاں داڑیاں والے بزرگ اج تینوں کوئی نظر نہیں آندے مینوں دس کیڑے پاسے چلے گئے نے او اپنے امتحان بھگتدے پئے نہیں کل مینوں تینوں بھگتنا پینا ہے اج او قبراں دے اندر اپنے اعمال دا اللہ اکبر صلہ لیندے پئے نہیں کل مینوں تینوں لینا پینا ہے اللہ اکبر اتنا صفا اندر میرے حاجی شفیق کاشف صاحب دے ابو جی تینوں نہیں سی نظر آندے آج ویکھ کتھے اللہ اکبر اینا صفا دے اندر بیٹھے ہوئے اللہ اکبر بھائی ادریس صاحب تینوں آج نظر نہیں آندے اینا صفا دے اندر بہن والے میرے بزرگ جمعہ پڑھن والے نمازاں پڑھن والے آج تانوں نظر نہیں آ رہے اللہ اکبر
اکبر کل اسی نظر نہیں آوانگے کل دنیا سانو تلاش کرے گی پر اسی نظر نہیں آوانگے منا من مٹی دے تھلے تینو چھپا دیتا جائے گا اللہ دے بندے آج ویلائے آج نماز دا پابند بن جا اللہ رب العالمین فرماندے ہیں دنیا کائنات دے لوگو اللہ اکبر پتہ ہے اس بندے دا قصور کی ہے اللہ جی اس بندے نو اس قدر پریشانی کہاں دے لی آئی ہے اللہ اس قدر اس بندے نو ذلیل کیوں کر کے موت دیتی گئی ہے اللہ جی وجہ کی ہے اللہ رب العالمین فرماندے فلا صدق ولا صلا ولا صلا ولا صلا ولکن کذب وتولا اللہ رب العالمین فرماندے نے اے جھٹلایا کردا سی اللہ اکبر سچ نہیں سی بولدا حق دی تصدیق نہیں سی کردا اور نماز دا بڑا وڈا تارک سی نماز دے قریب نہیں سی آیا کردا نماز دی انہوں فکر ہی نہیں سی ہویا کردی جدوں بولدا جھوٹ ہی بولیا کردا جھٹلا دیا کردا دین دیاں باتاں نو آج اے آئے گا اللہ دی عدالت اندر آج پتہ لگے گا کڈا کہ وڈا چودھری ہے آج پتہ لگے گا دیاں نوابیاں خاک اندر جدوں ملا دیتیاں جان گیاں فیصلہ بادیو آؤ نمازی بن جو نمازی اللہ اکبر اے مسلمان تے سب تو پہلا فرض نماز پڑھنا نمازی بنو میرے مسلمان ویرو اللہ رب العالمین بار بار منو تنوں پیغام پہ دے دے رہے اللہ فرمان دے واقیم الصلاة وآتوا الزکاة ورکعوا مع الراکعین او لوگوں نماز قائم کریا کرو زکاة ادا کریا کرو اور نماز پڑھیا کرو رکوع کرنے والیاں دے نال رکوع کریا کرو اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا میں تینوں دساں اللہ اکبر جیڑا بندہ بے نماز ہے او بندہ کون ہے اون دی پہچان کیے حدیث صحیح البخاری اندر نبی پاک علیہ السلام اللہ دے نبی فرماندے نے میرے صحابہ جیڑا منافق بندہ ہے نا منافق بندہ او دے تے دو نمازاں بڑیاں ہی پاریاں نے اللہ دے نبی کیڑیاں فرمایا عشاء دی نماز اور فجر دی نماز منافق بندے تے بڑی پاری ہوندی ہے اس بندے دا دل نہیں کردا فجر دی نماز پڑھن واسطے دا دل نہیں کردا عشاء دی نماز پڑھن واسطے اللہ اکبر اے منافق بندہ پتہ لگا جڑا بے نماز ہے او منافق انسان ہے جڑا بے نماز ہے انہوں اللہ تعالیٰ نے اور اللہ دے محبوب نے منافق آکھیا ہے اللہ اکبر آقا فرماندے نے میرا دل کردہ ہے مسجد نبی دی اندر نماز دا وقت ہو جائے تے میں مؤذن نوں میں اپنے مقتدی نوں آکھاں تو نماز پڑھا تے میں جانا وہاں چکر لا کے آنا مدینے دے بازار دا ویکھ کے آنا نماز دا وقت ہے جماعت دا وقت ہے او کون ہے جڑا مسجد اندر نماز پڑھن واسطے نہیں آیا گھر بیٹھا ہے سکون دے نال اللہ اکبر میرا دل کردا ہے میرے صحابہ اس گھر نوں میں اگ لا کے جلا دیواں اگ لا کے راکھ بنا دیواں جڑے گھر اندر مرض موجود ہے اللہ دے گھر نماز پڑھن واسطے نہیں آیا آقا فرماندے پھر مینوں احساس پیدا ہوندا ہے گھراں دے اندر چھوٹے بچے بھی ہوندے نے گھراں دے اندر عورتاں بھی ہوندیاں نے گھراں اندر کوئی معذور تے ضعیف لوگ بھی ہوندے نے جڑے مسجد آ نہیں سکدے مگر نہ میرا دل کردا میں انہاں گھراں نوں اگ لا کے جلا چھڈاں او فیصلہ بادیو میرے نبی ایڈے سخت جملے کدی نہیں بولے پر بے نماز میرے نبی نوں بالکل چنگا نہیں لگدا اللہ دے نبی نے ایڈی سخت وعید فرمائی ہے اللہ اکبر اگر ویکھو نا اپنے معاشرے دے اندر اج اسی نماز نہیں پڑھ دے ساڈے گھراں چگاں لگیاں ہوئیاں جے اج اسی بے نماز ساڈے گھراں چگاں لگیاں ہوئیاں جے اللہ اکبر جوان پتر جدوں چٹی داڑھی والے باپ دا گریبان پکڑ لیندا ہے مینوں دس اگ لگی ہے کہ کوئی نہیں لگی جدوں جوان بیٹی گھروں باہر آندی ہے تے چٹی داڑھی والے باپ دی چٹی چادر رول کے چلی جاندی ہے مینوں دس اگ لگی ہے کہ کوئی نہیں لگی او خدا را نمازی بن جاؤ عزتاں محفوظ ہو جان گیاں نمازی بن جاؤ اللہ دیو بندے ہو تہاڈیاں خیرتاں محفوظ ہو جان گیاں اللہ اکبر جان دیو نبی ابراہیم علیہ السلام نو جدوں ایک وقت دے حکمران نے فرعون نے روک لیا سی آپ دی بیوی نو الگ کر دیتا آپ نو الگ کر دیتا او دا ارادہ سیدنا ابراہیم علیہ السلام دی بیوی دی عزت لٹن دا سی تے صحیح بخاری اندر لکھے آئے فیصلہ بادیو میرے ابراہیم نے وضو بنا کے اللہ دی بارگاہ سجدے کرنے شروع کر دیتے نے نماز پڑھنی شروع کر
دیتی ہے مولا میں تیری بارگاہ چ سجدے کردا پیا وا اللہ میری عزت میرے دشمن دے کول ہے اللہ میری عزت دی حفاظت کرنی ہے پھر تسی سارے جان دے ہو نماز دی برکت دے نال اللہ تعالی نے نبی ابراہیم علیہ السلام دی عزت دی کیویں حفاظت کیتی ہے اور نمازاں پڑھو رزق دیاں فراوانیاں ہون گیاں نمازاں پڑھو تہاڈیاں عزتاں محفوظ ہو جان گیاں اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا اوے اللہ دے عبادت گزار بن جاؤ میرے اللہ دے در تے آ جاؤ اوے مشکل آئی ہے پریشانی آئی ہے مصیبت آئی ہے اللہ اکبر آ رب دے در تے نماز پڑھ اللہ دی قسمیں ساریاں ٹینشناں دا ساریاں پریشانیاں دا علاج نماز ہے اور نماز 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 اللہ دے در تے آیا کر سجدے کریا کر اللہ کو منگیا کر اللہ تیری مدد فرما دین گے اللہ اکبر حضرات محترم توجہ کرنا ذرا غور کر دے جانا میں محبت دے بول بولا اللہ سارے دا مشکل کشا ہے اللہ دے در تے آئیں گا یہ تو خالی نہیں جائیں گا اللہ اکبر مولا نے بڑی پیاری گل کی تھی اللہ اکبر فرماندے نے ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ مشکلان ٹال دے اللہ بادشاہ مشکلان ٹال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ نبیاں تے ولیاں دا اے ہوئی فیصلہ نبیاں تے ولیاں دا اے ہوئی فیصلہ عروج تے زوال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ اللہ بادشاہ وہ جنہاں دا اس جہان تے کوئی بھی نہیں جنہاں دا اس جہان تے کوئی بھی نہیں انہاں نو می پال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ اللہ بادشاہ اللہ اکبر نمازی بنو نمازی اللہ اکبر جڑا بندہ بے نماز ہے میرے نبی نے فرمایا منافق انسان ہے منافق اگلی حدیث دے ذرا توجہ کرنا ہے اس حدیث تو پتہ لگیا بے نماز بندہ منافق ہے اگلی حدیث سنو حضور فرماندے نے بین العبد و بین الکفر ترک الصلاۃ آقا علیہ السلام فرماندے نے دنیا کائنات دے لوگوں اللہ دے بندے اور کفر دے درمیان فرق نماز والا ہے نماز فرق کر دیئے اے بندہ مومن ہے اے بندہ کافر ہے جڑا بندہ نماز پڑھ دے وہ بندہ مومن ہے جڑا بندہ نماز دا تارک ہے وہ بندہ کافر ہے میں نہیں آندا اللہ دے رسول دا فرمان پہ آندا ہے اللہ اکبر حضرات محترم لوگ آندے نے مولانا اور جڑا فلاں کافر ہے وہ دے نال بیٹھ کے روٹی کھائی جا سکتی ہے اللہ اکبر نہیں یار نہیں کھائی جا سکتی اللہ اکبر مینوں دس نہ یار وہ جڑا بندہ کافر ہے جڑا تینوں پتہ ہے او دے نال بیٹھ کے روٹی کھانا نہیں گوارا کردا تے تیری بیوی ایک نماز نہیں پڑھدی اے کافر نہیں ہے تیرا پتر کوئی نماز نہیں پڑھدا اللہ اکبر اے بھی تے کافر ہے آقا علیہ السلام دا فرمان پہ آندا ہے حضور فرماندے نے بین العبد و بین الشرک بین فری ترک الصلاۃ نبی پاک فرماندے نے دنیا کائنات دے لوگوں مسلمان تے کفر دے درمیان نماز والا فرق ہے نماز پڑھیے بندہ مومن ہے یہ نماز نہیں پڑھی اے بندہ کافر ہے اللہ اکبر حضرات محترم جڑا بندہ جان بوجھ کے ایک نماز چھڑ دیندا ہے میرے اللہ دی پناہ چوں نکل جاندا جے پھر مصیبتاں تے دکھاں تے فتنیاں دا سبب بندا ہے اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا نبی
پاک علیہ السلام فرماندے مسلمان تے کفر دے درمیان فرق نماز والا ہے، پر میں کی کرا اج پنڈاں دے پنڈ بے نماز نے، شہراں دے شہر بے نماز نے، محلیاں دے محلے بے نماز نے، اللہ اکبر خانداناں دے خاندان بے نماز نے۔ او اللہ دے بندے دس مینوں برکتاں کتھوں آن؟ اللہ اکبر جی دے ہاتھ دا پکایا کھانا ہے انہیں کدی نماز دی فکر ہی کوئی نہیں کی تھی۔ اللہ اکبر تیریاں اولاداں بے نماز نے، تیریاں بیٹیاں تیرے بیٹے بے نماز نے، چار پتر نے تین نماز نہیں پڑھ دے ایک نماز پڑھ دے، ایک مسلمان ہے تین کافر بالی جانا ہے۔ اللہ اکبر چار بیٹیاں نے دو نماز پڑھ دیاں نے دو نماز نہیں پڑھ دیاں، دو مسلمان نے دو کافرہ پالی جانا ہے۔ اللہ اکبر ایک پاسے کافر نال ایڈی نفرت کرنا ہے، ایک پاسے کافر آپ پالی جانا ہے، آپ کھوائی جانا ہے، آپ پوائی جانا ہے۔ اللہ دے بندے میرے نبی فرماندے نے بے نماز بندہ کافر ہے۔ اللہ اکبر اگلی حدیث سننا ذرا، نبی پاک فرماندے نے بین الرجل و بین الشرک ترک الصلاۃ، حضور فرماندے نے اللہ اکبر مومن تے مسلمان اور شرک دے درمیان فرق نماز والا ہے، نماز والا۔ اللہ اکبر پتہ لگا اس حدیث تو جڑا نماز پڑھدا ہے ایمان والا ہے، جڑا نماز دا تارک ہے او شرک پیا کردا جے، او شرک پیا کردا جے، او مشرک آدمی ہے۔ او جڑا بت دے سامنے سجدہ کرے او دے تے فتوے لانا ہے، جڑا بت دے سامنے نظر و نیاز دے اونوں تو مشرک تے بے ایمان تے پلیت آنا ہے۔ جڑا اللہ دا در چھڑ کے غیر اللہ نو مشکل کشا کے غیر اللہ نو حاجت روا کے غیر اللہ دے در تے سر نو جھکاوے، تیری نظر اندر مشرک ہے، او دے نال کھانا پسند نہیں کردا، او دے نال ٹرنا پسند نہیں کردا، او دے نال بہنا پسند نہیں کردا۔ او اللہ دیا بندیا او جڑا نماز نہیں پڑھدا او بھی بڑا بڑا مشرک ہے، جڑا نماز دا تارک ہے او بھی بڑا بڑا مشرک ہے۔ اللہ اکبر جویں اے سجدہ کرن والا غیر دے در تے جھکن والا اللہ اکبر اے مشرک ہے، اون جی میرے اللہ دے در تے سجدہ نہ کرن والا بھی بڑا بڑا مشرک ہے۔ اللہ اکبر جویں او جہنم اندر جائے گا ایویں اے بھی جہنم اندر جائے گا۔ بچا اپنی اولاد نو جہنم دے عذاب کولو، بچ جا خود جہنم دے عذاب کولو۔ او نمازی بن جاؤ، فیصلہ بادیو نمازی بن جاؤ۔ اللہ اکبر نماز اللہ اکبر بے نماز بندہ منافق ہوندا جے، بے نماز بندہ کافر ہوندا جے، بے نماز بندہ مشرک ہوندا جے۔ اے میں نبی پاک دیاں گلاں سنا رہا وا، اپنی گل کراں تو میرے تے اعتراض کرے نہ نہ اللہ دیا بندیا اللہ اکبر بعد آؤ اور نمازی بن جو، نمازی اللہ دے در تے چکن والے بن جو۔ مولانا بڑی پیاری گل کر دے نے، اللہ مولانا نے بڑی اخیر دیاں گلاں لوگاں نے سمجھائیاں نے سانو، اگر سانو سمجھ آ جائے دین دا پتہ لگ جائے۔ او بھائی نماز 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 دین دا ستون ہے، نماز دین دا ستون جے، ستون تو بغیر کوئی چھت ٹک دی؟ اے مسجد دی چھت دیاں دیواراں لا چھڈو تے چھت ایتھے کھڑی رہ جائے گی؟ جدے کول دین دا ستون ہی موجود کوئی نہیں اتھوں دیکھو دین کتھوں آ گیا۔ اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا، بے نمازا پڑھے آوے موول کعبے دے موڑ، بے نمازا پڑھے آوے موول کعبے دے موڑ، اوتھے تیری نہیں لوڑ تیرے عملاں دی لوڑ، بے نمازا پڑھے آوے موول کعبے دے موڑ، اوتھے تیری نہیں لوڑ تیرے عملاں دی لوڑ، اوتھے تیری نہیں لوڑ تیرے عملاں دی لوڑ۔ مومن اٹھ سویرے بانگاں ملن جفیرے، مومن اٹھ سویرے بانگاں ملن جفیرے، لالے مسجد ڈیرے کیڑی گل دیے تھوڑ، بے نمازا پڑھے آوے موول کعبے دے موڑ، بے نمازا پڑھے آوے موول کعبے دے موڑ، بے نماز جے مریوں
جنازہ کسے نہیں پڑھنا بے نماز جے مریو جنازہ کسے نہیں پڑھنا چک کے قبر چ دھرنا لکھا منگ دیجے گور بے نمازہ پیڑے آوے موول کعبے دے موڑ اور نمازی بنو مسلمانوں نمازی بنو اللہ اکبر بے نماز مشرک جے بے نماز کافر جے بے نماز منافق جے تے تنہاں دا ٹھکانہ اللہ نے جہنم بنایا ہے تنے جہنم دا بالن تنے جہنم دا ایندھن نے خدا دا واسطہ نمازی بن جو اور دنیا واسطے تیرے کول بڑے ٹائم نے یاراں دیاں گپاں واسطے بڑے ٹائم نے دکان تے بہن دے بڑے ٹائم نے فلماں ویکھن دے بڑے ٹائم نے روڈ تے ون ویلنگ کرن دے بڑے ٹائم نے تیرے کول نماز دا ٹائم کوئی نہیں تیرے کول اللہ دی عبادت دا ٹائم کوئی نہیں تیرے کول اللہ دے در اندر سر جھکان دا ٹائم کوئی نہیں اللہ دے بندیا نمازی بن جا سیدنا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے کولوں سوال کیتا گیا امیر المومنین جی ایک بی بی ہے بڑا صدقہ کر دیے اللہ اکبر بڑے روزے رکھ دیے وہ جڑی بی بی ہے بڑی صالح عورت ہے بڑی چنگی بی بی ہے بڑی اخلاق دی چنگی بڑے کردار دی چنگی پر علی جی وہ بی بی نماز نہیں پڑھتی ایک کوئی کمی ہے نماز اندر بڑی سستی ہے نماز دے قریب نہیں جاندی باقی ساریاں نیکیوں دے جو پائیاں جاندیاں نے دسونا بی بی دے متعلق کی توڑا دے رہے حضرت علی فرماندے نے سیدھی جہنم اندر جائے گی جڑی بے نماز ہے او دا کوئی صدقہ اللہ نو پسند نہیں جڑی بے نماز ہے کوئی فائدہ نہیں حجاں زکاتاں تے روزیاں دا نماز پہلا کم اسلام دے اندر اللہ اکبر اور گل یاد رکھو اللہ اکبر روزے اس بندے تے فرض نے اللہ اکبر جس بندے نو اللہ نے ہمت طاقت دیتی ہے نالے پورا سال نہیں سال اندر ایک مہینے اندر فرض نے اللہ اکبر حج اس بندے تے فرض ہے جڑے بندے کو اتنا مال ہوئے کہ آن جان دے جناب معاملات بھی سنبھال سکے پیچھے اپنے بچیاں کو بھی روزگار ہوئے اس بندے تے حج فرض ہے اسی طرح زکات اس بندے تے فرض ہے جو شریعت نے قاعدہ قانون بنایا ہے او دے مطابق او دے کول مال زیادہ ہے اللہ اکبر تے سال گزر گیا ہے پھر او دے تے زکات فرض ہے مگر نماز ہر بندے تے فرض ہے نماز گورے تے بھی فرض ہے نماز کالے تے بھی فرض ہے نماز عربی تے بھی فرض ہے نماز اجمی تے بھی فرض ہے نماز آلہ تے بھی فرض ہے نماز ادنا تے بھی فرض ہے نماز عورت تے بھی فرض ہے نماز مرد تے بھی فرض ہے اور نماز اللہ دیا بندیا نماز دے بغیر چھٹکارا کوئی نہیں کل اللہ دی عدالت لگے گی اللہ دی عدالت اندر جڑا سب تو پہلا مینوں تینوں سوال کیتا جائے گا او ویرا 5 وقت دی نماز دا سوال کیتا جائے گا حضور فرماندے نے جڑا اس امتحان اندر پاس ہو گیا او دے اگلے بڑے سوکھے ہو جان گے تے جڑا ایتھے پھڑیا گیا او بندہ ماریا گیا او بندہ برباد ہو گیا او ویرا نماز پڑھیا کر نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ نماز دی حفاظت کردا ہے اے نماز میدان محشر اندر او دے واسطے نور بن جائے گی برہان بن جائے گی باعث آرام بن جائے گی تے جڑا بندہ بے نماز ہے او دا حشر فرعون دے نال ہوئے گا حمام دے نال ہوئے گا سجاد دے نال ہوئے گا او دا حشر اللہ دے نا فرمانا دے نال ابلیس دے نال ہوئے گا گندے لوگاں دے نال ہوئے گا اور مرضیاں تیریاں نے تو اپنے واسطے ہوتے آسانیاں چاہنا ہے یا بربادی چاہنا ہے ذلت چاہنا ہے نماز پڑھے گا سکون اندر ہوئے گا نماز نہیں پڑھے گا اور نبی پاک علیہ السلام فرماندے نے میرے صحابہ اللہ اکبر صحابہ نے سوال کیتا آقا جی میدان محشر اندر سارے نبیاں دیاں امتاں جمع ہون گیاں ہوتے تسی کیویں پہچانو گے میری امت دے لوگ کتے رہے حضور فرماندے نے اللہ اکبر جویں جناب اینج کر کے گھوڑیاں دی قطار کھڑی ہوئے انہاں وچوں کچھ گھوڑے انج دے ہوڑ جنہاں دے پیر بھی سفید ہوڑ انہاں دے چہرے بھی سفید ہوڑ باقی سارے کالے کھڑے ہوڑ اللہ اکبر تے جویں او دوروں پہچانے جان گے جانور دوروں پہچانے جان گے انجی میرے نبی فرماندے مثال دے کے میری امت دے لوگاں دے وضو والے ادا چمک دے ہون گے ڈشک دے ہون گے چمکا مار رہے ہون گے میں دوروں پہچان لواں گا اے میرا امتی ہے اے میرا امتی ہے او اللہ دیا بندیا جس بندے ساری زندگی نماز پڑھی کوئی نہیں مینوں دس نا فیصلہ بادیا او کیویں
میرے نبی دی نظر اندر آئے گا؟ اللہ اکبر کیویں پہچان اندر آئے گا؟ تے جنوں میرے نبی پہچانن تو انکار کر دیتا ہوندا بنے گا کی میدان محشر اندر؟ لہذا نمازی بن جو، اللہ دے در تے سجدے کرنے والے بن جو۔ حضرت علی فرماندے نے بی بی سیدھی جہنم اندر جائے گی، نماز دا تارک میرے اللہ نو پسند نہیں ہے۔ اللہ اکبر اگے لے کر کے آواں پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ، اللہ اکبر اللہ دے سچے ولی، او جنہاں نو 11ویں والا پیر کہی دے جے، فیصلہ آبادیو پیر عبد القادر او میری نہیں مندا، اللہ دے ولی دی گل مان لے، اللہ دے ولی دی بات مان لے۔ حضرت پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دا فتویٰ آپ فرماندے نے جڑا بندہ بے نماز ہے، بے نماز بندہ مر جائے انہوں کفن نہیں دینا چاہیے، انہوں غسل نہیں دینا چاہیے، انہوں اوندا جنازہ نہیں پڑھنا چاہیے، انہوں دفن نہیں سانو کرنا چاہیے۔ دفن کیتا بھی جائے تے مسلمانہ دے قبرستان اندر انہوں دفن نہیں کرنا چاہیے، کیونکہ اے بے نماز ہے، مسلمان نمازی ہوندہ ہے، مسلمان اللہ دا عبادت گزار ہوندہ ہے۔ پیر عبد القادر جیلانی فرما رہے نے اللہ اکبر اس بندے نو غسل دین دی لوڑ کوئی نہیں، کفن دین دی لوڑ کوئی نہیں، جنازہ پڑھن دی لوڑ کوئی نہیں، کافران دے قبرستان اندر اس بندے نو دفنا چھڑو، کیونکہ میرے نبی دی حدیث آندی ہے بے نماز بندہ کافر بھی ہے، بے نماز بندہ مشرک بھی ہے، بے نماز بندہ منافق بھی ہے۔ اور پیر عبد القادر جیلانی دی گل مان لے، حضرت پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے لوگوں کوئی بندہ مینوں وہاں کر کے آکھے حضرت جی پیر جی 100 اٹھاں دی کتار سامان دے نال لگدی ہوئی تانوں تحفے اندر دیندے پیاں، لے جو اپنے گھر دے اندر، اللہ اکبر اگلی مہار مینوں پھڑائی جائے تے جیڑا آخری اونٹ ہے 100 اونٹ او دی مہار پھڑن والا کوئی بندہ بے نماز ہوئے، حضرت پیر عبد القادر جیلانی کہندے نے اللہ دی قسم ہے میں 100 اونٹ لینا گوارا نہیں کرانگا، کیونکہ اس اونٹاں دے وچوں ایک اونٹ دی لگام پکڑن والا بندہ بڑا بے ایمان ہے، وہ بندہ میرے اللہ دا نہیں کردا۔ اوہ نمازی بنو، نمازی بنو، اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جاڑا۔ اے پیر عبد القادر جیلانی صاحب دا فتویٰ ہے، حالیہ دنوں دے اندر جناب صحیفہ اہل حدیث والیاں نے لکھے آئے کہ جناب سعودیہ دے اندر ایک بہت بڑے شیخ دے کولوں اسی طرح سوال کیتا گیا، کہنے لگے مولانا رات نو بندہ کار آیا ہے اپنی بیوی نو حکمن پیاندا ہے، حکمن گال سننا مینوں سویرے 11 بجے تو پہلے کوئی بندہ ڈسٹرب نہ کرے، میں سو جانا ہے، مینوں کسے دی ضرورت نہیں مینوں اٹھا جاوے، کوئی بندہ مینوں اٹھان واسطے نہ آوے، لہذا میں بڑا برا پیش آواں گا۔ بیوی نو حکم دے کے سو جاندا ہے تے انہوں اس حالت چ موت آ جاندی ہے، کی تہاڈا ذہن ہے؟ تے مولانا فرماندے نے سیدھا جہنم اندر جائے گا، سیدھا جہنم اندر جائے گا۔ کیوں؟ میرے اللہ دے آرڈر دے خلاف آرڈر دے رہے ہیں۔ اللہ کہندا فجر دی نماز پڑھنی ہے آندا مینوں 11 بجے تو پہلے اٹھاوے کوئی نہ، نہیں تو میں برا پیش ہوں، یہ مر گیا سیدھا جہنم میں جائے گا۔ ایتھے بڑے بڑے بندے بڑے جڑے کہہ کے سوندے نے مینوں کسے ہلایا تے میں پھر بڑا برا پیش کئی بندیاں دی کیفیت، بندہ جناب سویرے لٹھے دا سوٹ پایا کرنڈی پائی چنگی جتی تے جا رہا آکڑ کے بازار تو بندہ پیچھوں مڑیا نے کہ چوری جی چنگے بندے ہو، رات تسی وعدہ کیتا سی فون کری تیرا کام ہو جائے گا، تے اینے فون کیتے چوری جی فون نہیں جے سنیا، چنگے بندے ہو مینوں 10 دن دے کام نہیں سی، او کدوں تو فون کیتا ہے مینوں؟ انہوں نے کہا چوری جی موبائل تے ویکھو، موبائل کاٹ کے ویکھیا تے ہس کے کہندا لے تو کملا ہے تو مینوں 8 بجے فون کیتی گیا، او اللہ دیا بندیا میں چودھری آدمی نواب آدمی، او میں رات 2 بجے سونا تے سویرے 11 بجے تو پہلے کسی دی ضرورت نہیں مینوں اٹھا جائے، اوے اپنی عادت راتی 2 بجے سونا سویرے 11 بجے اٹھنا، تو کملے 8 بجے مینوں فون کری گیا، او میں نواب ہاں، نواب تو نواب ہے، تو چودھری ہے اور تو ایڈا گندا بندہ ہے، تو فجر دی نماز جان بوجھ کے ضائع کیتی ہے، شیطان تیرے منہ تے پیشاب کر کے ٹر گیا، تو چودھری بنیا پھرنا، تو نواب بنیا پھرنا، شیطان تیرے منہ تے غلاظت پھٹ گیا ہے، تو لٹھا پا کے آنا میں چودھری ہاں، تو بڑا گندا بندہ ہے، تو بے ایمان بندہ ہے، تو میرے اللہ دا حق ادا نہیں کی۔ حافظ بنیامین عابد صاحب ایک گفتگو دے اندر میں سن رہا سی، وہ فرما رہے سن ساڑھے استاد جی سانوں کہن لگے بڑی پیاری ایک گل کہن لگے بھی جدوں اللہ تعالیٰ نے نا میاں بیوی دے رشتے دا آغاز نماز تو کیتا،
حضور فرماندے نے جدوں تسی اپنی دلہن نو لے آؤ اپنے کول تے رات نو دے کول جاؤ تے سب تو پہلے انہوں کو آ کرما والیے وضو بنا 2 رکعتاں تو پڑھ تے 2 میں پڑھا نماز پڑھنی تے وہ کہندے مولانا ساڈے استاد جی سانو کہن لگے انج کر جدوں جاؤ نا تے انہوں کو بھی نماز پڑھنی ہے عشاء دی تے او اگوں کہے بھی ساڈے کوئی نہیں رواج نمازاں نمازاں پڑھن دا اے تسی پڑھنی ہے میں نہیں پڑھنی تے چپ کر جو کوئی گل نہیں تھکی ہوئے گی سفر تے آئیے کوئی گل نہیں صبح فجر ویلے اٹھاؤ نماز پڑھنی ہے میں نہیں پڑھنی تسی پڑھنی ہے چل کوئی گل نہیں شاید آرام کرنا ہوئے گا کوئی گل نہیں آج دیہاڑی رہے تے نہ پڑھے پھر زور ویلے انہوں کہو جا کے کرمالیے نماز پڑھنی ہے ساڈے سے کوئی نہیں رواج تسی پڑھنی ہے کہندے پھر کھچ لو ڈنڈا چنگا جے پھر چنگی مار دیو جے تو نہیں پڑھنی نمازو کہے پھر بھی اگر کہے نا نہیں پڑھنی تو انہوں پھر طلاق دے کے گھر پہ چھڑو جیڑی تواڈے رب دا حق ادا نہیں کر دیو تواڈا کدی نہیں کرے اور جیڑی اپنے مالک دا حق نہیں ادا کر دیو تیرا حق ہی میں ادا کرے گی نمازی بننا ہے نمازی اللہ دیو بندیو نمازی بننا ہے اللہ اکبر لو آخری باتاں تے میرا سلام ہے اللہ اکبر مولانا فرمان دے جڑا بندہ رات نو سون لگا بیوی نو آرڈر دے کے سون جاندہ ہے مینوں 11 بجے تک کوئی نہ اٹھائے نماز ضائع ہو گئی ہے اللہ اکبر مر گیا سیدھا جہنم اندر جائے گا اللہ اکبر حضرات محترم توجہ کرنا ذرا غور کر دے جانا بے نماز بندے دی زندگی بھی تنگی والی بے نماز بندے دی موت بھی تنگی والی بے نماز بندے نو جدوں اٹھایا جائے گا انا کر کے اٹھایا جائے گا بے نماز بندے نو میدان محشر اندر اللہ دے دشمنا نا فرمانا دے نال کھڑا کیتا جائے گا بے نماز بندہ منافق ہے بے نماز بندہ کافر ہے بے نماز بندہ مشرک ہے اگلی گل سنو تے گل مکاواں اللہ اکبر اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگوں جدوں جنتی لوگ جنت تے چلے جان گے اور جہنمی لوگ جہنم اندر چلے جان گے اللہ اکبر بڑی توجہ نال گل سنیا جے تے جنتی لوگ پھر سوال کرن گے کہن گے اللہ جی مینوں ایتھے میرا باپ نظر نہیں آ رہا میرا بھرا میرا سجن میرا بیلی نظر نہیں آ رہا اللہ فرمان گے اپنیاں کیتیاں دی وجہ کر کے او جہنم دا بالن بنے پے نے تے اللہ تعالی نو جنتی کہن گے کہ ناب دے ربا اسی انہاں نال گل کرنا چاہنے ہاں انہاں نال گفتگو کرنا چاہنے ہاں تے جنتیاں دی میرے رب موڑنی کوئی نہیں اللہ فرمان گے تسی میریاں من دے رہے ہو آج میں تواڈیاں مندا پیا واں دسو کی کہنا جے اللہ جی اسی گل کرنی ہے انہاں دے نال ہائے جنت والے پھر سوال کرن گے جہنمیاں نو اللہ فرماندے نے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر اللہ رب العالمین فرماندے نے جنتی سوال کرن گے انہاں جہنمیاں نو کہن گے عن المجرمین او جہنمیوں جہنم دا ایندھن کیویں بن گئے جے ما سلککم فی سقر کیڑی چیز ہے جنے تانوں جہنم دا بالن بنایا ہے کیوں آئے ہو جہنم اندر تے جہنمی رو رو کے دعائیاں پا پا کے اگو جواب دین گے قالو لم نکو من المصلین قالو لم نکو من المصلین تسی چنگے رہ گئے ہو نمازاں پڑھ دے رہے ہو اسی نمازاں چھڑ دے رہے ہاں تسی نمازی سی اسی بے نمازی سی تسی نماز پڑھ دے سی اسی نماز دے قریب نہیں سی آندے قالو لم نکو من المصلین ولم نکو نطعم المسکین اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو اللہ اکبر پھر جواب دین گے اسی نماز دے بھی تارک سی اسی مسکیناں نو کھانا نہیں سی کھلایا کر دے بلکہ جھٹلان لگ جاندے سی ایویں ہی مولوی حکم دیندے رہندے نے ایویں ہی مولوی آرڈر دیندے رہندے اوے بے ایمانا جڑا نا میری اکو واری نیتی گئی ہے مینوں ہن پڑھن دی لوڑ کوئی نہیں کہے گا قالو لم نکو من المصلین ولم نکو نطعم المسکین اللہ اکبر حضرات محترم اوے آج ویلا ہے نماز پڑھو اوتے رو رو پھر اللہ دی بارگاہ چنتجا رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری من قرآن حدیث نبی دی کریے تابعداری پھر حکم اسی ان دنیا اندر ہرگز مول نہ جانا وچ جہنم سخت عذابا تے دائم تیرا ٹکانا اوے بے نمازیا ساری زندگی میرے در تے سجدہ نہیں کر کے ویکھیا ہونا نے اللہ
مینوں بچا لے، اللہ مینوں جنت دے دے۔ نہیں ساڈے کول جنت، جدوں دن وچ 5 وار میرا بندہ آوازاں دے دے کے آندا سی حی علی الصلاۃ حی علی الفلاح۔ او فیصلہ آبادیو کنے نمک حرام ہوئے پیا، کنے احسان فراموش ہوئے پیا۔ اج دنیا اندر ایک وار کوئی بندہ تیرے تے احسان کرے نا تے تو آنا ہے اپنے بچیاں نو پترو ساری زندگی دا احسان مندے رہا جے، اس بندے دے تابعدار بن کے رہا جے، اے دی عزت نہ رولے آجے، اے دی اگے نہ بولے آجے، ادھی رات نو تنو بلائے دوڑ کے چلے جائے آجے۔ انہیں ساڑھے تے احسان کیتا ہے، کدی بچیاں نو بوا کے اے گل بھی سمجھا دے، او میرے بچیو ہاتھ اللہ نے دیتے جے، پیر اللہ نے دیتے جے، اکھاں اللہ نے دیتیاں جے، زبان اللہ نے دیتی جے، کان اللہ نے دیتے نے، اے جو کچھ دیتا ہے اللہ نے دیتا ہے، سب احسان کائنات دے رب دے نے، اللہ دیاں ساریاں نعمتاں نے، دنے بھی کھائی جاندے ہو تے رات بھی کھائی جاندے ہو۔ میرے پترو نمازی رہا جے، نمازی رہا جے، اللہ دے در دے سجدے کر دے رہا جے۔ مینوں دسو کیڑا احسان ہے دنیا دا جڑا میرے مالک تیرے تے نہیں کیتا؟ او دنیا والے احسان کرن تے ساری زندگی غلام بنن واسطے تیار ہیں، میرے مالک دے نا گنے جان والے احسان استعمال کر کے پھر بھی تو 5 ویلے اللہ دے در تے آن واسطے تیار نہیں۔ او جڑا بندہ کسے احسان کرنے والے دے کام نہ آئے تے لوگ آندے نے تو بڑا حرام زادہ ہے، تو بڑا نمک حرام ہے۔ جدوں تیرے ضرورت بنی انہیں تیرے تے ایڈا بڑا احسان کیتا تے آج انہیں بلایا تے تو گیا نہیں، تو بڑا گندہ بندہ ہے۔ دنیا دے سادے لوگ اس بندے نو چنگا نہیں جان دے تے جڑا میرے مالک دے احسان تے اللہ دیاں نعمتاں کھا کھا کے پڑیا پیا ہے تے اللہ دے در تے چکن واسطے نہیں آندا، وہ سب تو بڑا نمک حرام، وہ سب تو بڑا بے ایمان بندہ جڑا نمازی نہیں۔ آؤ میرے بھائیو نمازی بن، نماز نماز۔ آج ایتھے ساڈا بابا مرن لگا سانو کہے نا پتر میری بڑی خواہش سی فلانی، میری بڑی تمنا سی پوری کریو، بندے ادھار پھڑ کے لوکاں دیاں منتاں ترلے کر کے باپ مرن والے دی خواہش پوری کر دے نے۔ تے میرے نبی تیرے تے کنیاں مہربانیاں کیتیاں، میرے نبی بھی تے جاندی وار آکھیا سی الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم۔ اوے میری امت دے لوگو نماز دا خیال کریا جے، نماز نہ بھلا بیٹھے آجے، نماز دی پابندی کرے آجے۔ آؤ میرے نبی نال وفا کرو، اپنے مالک دے حق نو ادا کرو۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو سارے نو دے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔